شخص کسی نو مسجد وچ نماز پڑھنے تو روک سکتا ہے؟ ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ وسعی فی خرابها۔ اس تو بڑا ظالم کیڑا جڑا مسجد وچ کسی مسلمان نو نماز پڑھنے تو روکے؟ یہ قرآن ہے۔ لیکن ایک ایسا وقت بھی آیا کہ علی دے بڑے پتر حسن نو اس دے نانے دی مسجد وچ نماز پڑھنے تو روکیا گیا۔ تے قرآن کہندا ہے، جڑا قرآن تواڈے سامنے ناطق ہے، بول رہا ہے قرآن کہ اس تو بڑا ظالم کہڑا ہے جڑا مسجد وچوں روکدا ہے۔ بھائی مسجد وچ کیوں روک دے ہو؟ کی وجہ ہے؟ اس واسطے کہ حسن جس ویلے مسجد وچ آئے گا تے پتہ لگے گا کملی والا دوبارہ آ گیا۔ تے اے مخالف ویکھ نہیں سکتا، پاویں دور بیٹھا ہے لیکن ویکھ نہیں سکتا کہ شباب مصطفیٰ دی عزت کیوں ہوئے، شبیہ مصطفیٰ دی عزت کیوں ہوئے۔ لوگ پروانہ وار اس کی شمع ہوتے مرکن، اے دشمن بیگ نہیں کرتا۔ پھر اس بندے نے اس کا کمال تحمل بھی دیکھو گے کہ اس نے 20 سال پھر اپنے گھر وچ نماز پڑھی۔ چھ دن وچ حسین نے فیصلہ کر دیتا، زیادہ زیادہ آخری 3 دن، لیکن وڈے بھائی دی قربانی ویکھو، چھوٹے دی 3 دن دی کربلا ہوئے تے امام حسن دی 20 سال دی کربلا ہوئے، اپنے ہتھوں اختیار دے کے تے کار بہ گئے۔ اس واسطے کہ امت لڑے نہیں آپس وچ، قتل نہ ہوئے، فساد نہ پہوے امت وچ کہ مینوں اقتدار چاہیدا ہے۔ اج دا کوئی سید ہویا پیر ہویا تو کہندے تسی مرو جاؤ، سانوں تے اقتدار چاہیدا ہے۔ فرمایا نہیں ہے، لے لو، لڑے ہو نہیں تے اپنے نانے دی اس گل نو ثابت کیتا، پکا کیتا کہ اے میرا پتر سید ہے اور اے مسلماناں دے عظیم 2 گروہاں وچ صلح کرائے گا، اس دی تکمیل کیتی۔ سمجھ آئی؟ تے اے چیز جڑی ہے ویکھو، اپنا اقتدار سب کچھ ہونے ہو اپنے اختیار دے دے وے، یہ کون؟ اس تو بڑی کربلا کی ہر لمحہ کربلا وے، سمجھدار آتے ڈنگراں ہوتے چھری چلے تاں مرنے تے حساس آدمی جڑا ہے اس تے کسی نہیں نظر ذرا بدل وجے بندہ مر وینا ہے۔ سبحان اللہ۔ ذہین اور حساس آدمی اپنے دوستی ذرا رویے میں تبدیلی ویکھے تو بندہ مر جاتا ہے کہ میرے نال ہویا کہ یار اے کی اج کی سی تے کل اے ہو کے گیا۔ تے ڈنگراں واسطے ذبح کرنے واسطے چھری دا چلنا ضروری ہے، لیکن انسان نو مارنے واسطے صرف توجہ دا بدلا لے بندہ مر جاتا۔ انسان اور ڈنگر جی یہی فرق ہے۔ اتنا سیلاب آفتاں ویکھیاں تے حسن نے شور نہیں مچایا۔